ہماری مزید ویڈیوز دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں عبداللہ ربانی آفیشیل یوٹیوب چینل اور بیل آئیکن پریس کرنا مت بھولیں۔ رب دا مان ہے تینو پالن والا، ویکھ لے بندیا کدی غور تے کرنا، آج بڑھا ہو گیا کھا کھا کے او دیاں نعمتاں، بڑھا ہو گیا پہن پہن کے تے پی پی کے او دیاں نعمتاں، تے کملیا تینو مالک دا نال تعلق جوڑن دا ہی وال نہیں آیا۔ ایک اللہ والے کولوں پوچھیا نہ کسے نے، سناؤ دی کی حال ہے؟ انہیں آکھیا او دیاں نعمتاں کھا کھا کے دند کس گیا نے، برودہ شکر نہیں ادا ہوندا۔ نعمتاں کھا کھا کے ون سونیاں تے یا ڈکار مار کے اٹھ جانا، کدی تینو مالک دی تعریف کرن دی بھی توفیق نہیں ملے۔ مرغے تے چرغے تے بٹیرے کھا کھا کے تے اپنیاں مجلساں محفلاں چ ہر طرح دیاں گلاں کر کے اٹھ جانا، تینو کدی توفیق نہیں ہوئے تیری زبان تو کتے مالک دی تعریف دے چاند کلمے ہی نکل جاؤں۔ اس واسطے رب نال تعلق ایک ایک رب دے نام دے غور کریے۔ ربنا ظلمنا، جناب آدم علیہ السلام اپنے مالک نو اینا لفظاں نال پکاریا، ربنا ظلمنا، بڑھا ہو گیا تے کھانو رزق میرا رب دے رہا، اجے جوان سے جوانہ نو رزق میرا رب دے رہا، اجے ٹورن جوگا نہیں سے ہویا تے رزق تینو رب نے بندو بست فرمایا، اجے بین جوگا ہی نہیں سے رزق تینو رب دے رہا، اوے اجے تے دنیا تے آئے ہی نہیں سے تے تیرے ماں دے پیٹ دے بند کارخانے دے اندر اللہ ذوالجلال والاکرام تیری روزی دا آپ انتظار فرما رہے سن۔ اور بڑی پیاری گل صاحب دل نے کی تھی، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کدی کلا بے کے غور تے کر سوچتے سے، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کنے دس کیتی نگہبانی تیری، کنے تینو اوتھے، کنے تینو او کملے انسانا، کنے تینو اوتھے رزق سی پہنچایا، ہنیرے باہر سلامت لے آیا، کہ دے حکم دینا دس جیندہ رہوں، کہ دے حکم دینا دس جیندہ رہوں، جدوں دند نہیں سن تے دودھ پیندہ رہوں، کنے تینو رڑنا تے ٹرنا سکھایا، کنے تینو رڑنا تے ٹرنا سکھایا، کنے تینو بولن دا وال سی سکھایا، کنے تینو چھوٹیوں وڈا بنایا، تو احسان او دے دا کی مل پایا۔ او دی ایک ایک نعمت اگر غور کیتا جائے، اللہ ذوالجلال نے ہاتھ دیتے نے، پیر چلن واسطے عطا فرمائے نے، ویکھنو رب العالمین نے اکھاں عطا فرمائیاں، سننو کنہ دے دو سپیکر تے آلے عطا فرمائے نے، قدرت والو ہو جا ایک اکھ کانی، کٹھی ہو کے آ جائے دنیا دی ٹانی، تے دنیا دے ولیاں دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گر دا چیلا، سارے زور لاون سارے زور لاون، اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک آنکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا، او ویکھن تو بالکل بیکاری روے گا،
بناون والا پھر بھی قیمت لوے گا۔ تے آئی اگلی گل سوچن والی، جنہیں تینوں مفت وچ اے سب کچھ عطایا۔ بازو ٹوٹ جائے نا، بازو خدا نہ خواستہ لت ٹوٹ جائے، بازو فریکچر ہو جائے، بڑے ڈاکٹر صاحب نے، بڑے سیانے نے جی، بڑے فلانی تھو پڑھ کے آنے، فلانی تھو پڑھ کے آئے نے، اینے لاکھ روپیہ انہاں آپریشن کرن دا لیا ہے، تے مریض جا کے آندہ ڈاکٹر صاحب کو فرق نہیں پہن دیا، درد ہوں دیئے، وزن نہیں چکیا جاندہ، انہیں ہے پھر اصل والی تے گل نہیں نا، اصل والی تے گل نہیں نا، پھر او گل تے نہیں، جیڑیاں طاقتاں رب نے بھریاں نے دنیا دی کوئی طاقت انہاں دا بدل نہیں۔ جنہیں تینوں مفت وچ، جنہیں مینوں مفت وچ اے سب کچھ عطایا، تو احسان او دے دا کی مول پایا۔ کدی خیال ہی نہیں۔ آؤ ذرا غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے پکارو مینوں، پہلا مسئلہ تے اے سمجھ لو، جدوں پکارنا جدوں آواز دینی ہے، دکھ وچ ہوئے تے تاں بھی، سکھ وچ ہوئے تے تاں بھی، امیری وچ ہوئے تے تاں بھی، فقیری وچ ہوئے تے تاں بھی، کاموں کی والیوں جدوں سوکھے دن ہون اودوں او دے نال رابطہ پکا رکھیا کرو، خدا نخواستہ اوکھے دن آن تے پھر بلاندیاں شرم محسوس نہ ہوئے۔ ویسے تے وہ سن دے نا ہر حال دے اندر، پر جدوں سوکھے دن ہون اودوں دن رابطہ رکھیا کر، خدا نخواستہ مشکل دن آ جان تے پھر بندے نو دا دروازہ کھڑکان دیاں شرم محسوس نہ ہوئے۔ اللہ فرماندے نے بلاؤ مینوں، پکارو مینوں، وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى، سارے رب دے نام بڑے پیارے نے، سارے نام ہی بڑے خوبصورت نے، فَادْعُوهُ بِهَا، اللہ ذوالجلال نو اینا ناما نال پکاریا کرو۔ تے اگلی گل وَذَرُ الَّذِينَ يُلْحِدُونَ فِي أَسْمَائِهِ، کئی ایسے بد نصیب نے انہاں نے رب العالمین دے ناماں دا انکار کر چھڑیا، ناماں دا انکار کر چھڑیا، او من دے ہی نہیں رحمان بھی کوئی ذات ہے وے، او من دے ہی نہیں رب بھی کوئی ذات ہے وے، بلکہ قرآن پاک دے ایک اور مقام تے اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب علیہ السلام نو اس بات دا آرڈر تے اعلان فرمایا۔ اللہ فرماندے نے کذالک ارسلناک فی امت قد خلت من قبلها امم لتتلو علیہم الذی اوحینا الیک وهم یکفرون بالرحمن قل هو ربی لا الہ الا هو علیہ توکلت وإلیہ متاب۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام، کذالک ارسلناک فی امت قد خلت من قبلها، تو آڑے تو پہلیاں جیڑیاں امتاں کئی گزر چکیاں نے، فرمایا امم لتتلو علیہم الذی اوحینا الیک، محبوب اساں تواڈی طرف وہی فرمائے تے انہاں کئی بد
نصیباں چو ایسے بھی نے وَهُمْ يَكْفُرُونَ بِالرَّحْمَانِ انہاں سرے تو رحمان دی ذات نو منن تو انکار کر دیتا یعنی رب العالمین دا نام جیڑا بھی ہوئے پہلی گل اللہ دے سارے نام سونے نے اللہ دے سارے نام ہی پکیزہ نے سارے خوبصورت نے وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى جدوں بھی تے جیڑے نام نال بھی انہوں پکارو بلکہ لفظ رب جیڑا نا ایک جگہ قرآن پاک دی اندر نا رب العالمین نے بطور خاص ساڑیاں کرتوتاں وے کے نا تے ایک جگہ فرمایا یا ایوہا الانسان ما غرک بربک الکریم اور بندیا کیڑی شاہ نے تینوں تیرے رب والوں دھوکھے چپا دیتا ہے ما غرک بربک الکریم تینوں پتہ نہیں تیرا رب کون ہے الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کلا بل تکذبون بالدین وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ کیڑی شاہ نے تینوں رب والوں دھوکھے چپا دیتا ہے تو آیا نہیں سے دنیا تے رزق اساں تینوں عطا فرمایا تو ذرا ٹرن پھرن لگ پیا رزق پھر بھی اسی دین دے رہا ہون ذرا سیانہ ہو گیا پجن نسل لگ پیا کو 20-22 سالہ دا ہو گیا تے ہون دکان تے بیٹھا ہے تے آندہ ہے کٹ نہ تو لیے تے بالا نو کتھوں پا لیے کپڑا گاز دی بجا 3 پا نہ دئیے تے بالا نو کتھوں پا لیے جیم جدوں سے ماں دے پیٹ اندر کیوں نہیں ہو سوچ دا جیم جدوں سے ماں دے پیٹ اندر دس خاں کون سی رزق عطان والا ہون ہوئے جوان تے آخنائے میواں بڑا بہادر کمان والا نہ کر مان رحمان تھی رہ ڈردا نہ کر مان رحمان تھی رہ ڈردا مت آ جائے وقت منگ کھان والا ہونا نا کہ کٹ نہ تولا دھوکھا نہ کرا فراڈ نہ کرا جھوٹ نہ بولا تے بالا در پیٹ کتھوں پالا اور جیڑا تینوں پال دے پیا تیرے بالا نو پالن والا بھی اوہی رب العالمین ہے اللہ ذوالجلال فرماندے نے ما غرک بربک الکریم زمیندار ہے پہلیاں چ گیا فصل بیجیے حال وائے نے کنک بیجیے مونجی لگائیے تے اپنیاں پہلیاں دے وٹاں بنیاں تے جا کے دکان پائیے تے دکان تے جا کے ویندہ گاہک بڑے آئے نے فیکٹری لائیے تے چال پئیے اے دیاں جناب تمہاں بڑیاں پہ گئیاں نے لوکاں کھیا بڑی گل ہے یار فیکٹری چل پئیے کارخانہ چل پیا دکان پائیا تے چند دنیں چل پئیے گاہک بڑے نے
انہیں آکھیا اینے لاکھ روپیہ میں ایڈورٹائز تے لا دیتا ہے، اینے لاکھ روپیہ میں اشتہاراں تے لا دیتا ہے، اینے لاکھ روپیہ میں فلانی تشہیر تے لا دیتا ہے۔ عرشاں تو آواز ہوندی اوے پاپیا سانو وچوں ہی کڈ چھڑے آئی، تشہیر دے اشتہار تے تینوں یاد رہ گیا، تینوں سارے پیسے تیلے یاد رہ اینے تشہیر تے لائے نہیں تے سانو رحمت والے عرش والے رب نو وچوں ہی کڈ چھڑے آئے۔ زمیندار اپنی فصل نو پھیرا مار دے پیا تے بڑا جناب خوش ہو رہا، نال ملازم نال نوکر واندا چوری جی بڑا بھلے بھلے بڑی عید کا گندم ہوئی ہے، بڑی عید کا مونجی ہوئی ہے۔ انہیں آکھیا اینی آراں تے میں سہاگا ماریا، اینے تے میں حلوا چھڑے نے، اینا تے میں اتے کھاد دا خرچہ کر چھڑے اجے بھی نہیں سی ہونی۔ اللہ فرمان دے نے بدبختہ سانو وچوں ہی کڈ چھڑے، تینوں پتہ ہی نہیں تیری پکی فصل تے گڑا پا کے تباہ کر دیاں تے مینوں پوچھن والا ہی کوئی نہیں۔ ساڈے کول کیڑی ہون تک اسی کھانو تینوں دیندے رہے ہیں، جمن تو بھی پہلا تے جمن تو بعد اسی عطا کر دے رہے ہیں، تے آج سانو بھولی گئے ہیں ما غرہ کا۔ آج جا کے کسے قبر تے سر چکا کے بہ گئے ہیں، آج کسے مولوی نو آنا ہے کرنی والا، آج کسے شیخ نو آنا ہے مشکل کشائے، آج کسے حضرت صاحب نو آنا ہے حاجت روائے۔ اور بے نصیبہ ساڑھے خزانے اچھ کیڑی کمی ویکھیا، ساڑھے خزانے اچھ کیڑی تھوڑ ویکھیا، ماں رب شکوا کر رہے بندے نال ما غرہ کا بے رب کل کریم، کیڑی شاہ نے تینوں ساڑھے والوں دھوکے پا دیتا ہے۔ مسئلہ ایک سمجھ لو، اپنے مالک نو پکاریا کرو او دے نامانا، مشکل پہ جائے دکھ آ جائے مصیبت آ جائے، اے دروازہ اپنے مالک تے خالق دا کھٹ کھٹایا کرو، اور او دے کولو جڑے دعا دے انداز تے سوال نے نا انہاں نو ذرا سامنے رکھیا کرو۔ ایک دن مسجد نبوی دے اندر میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، آن والا ایک بندہ آیا، نماز تو فارغ ہویا تے رب کولوں دعا کردہ پیا، اللہم انی اسألوکا بے انکا انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اینا لفظاں دعا کردہ تے نبی پاک علیہ السلام فرمان دینے انہیں اسم اعظم نال رب کولوں دعا کیتی ہے، تے جدو بندہ انج رب کولوں دعا کرے اللہ اپنے بندے دی دعا نو ضرور قبول فرما لیندے نے۔ اس میں جڑا لا الہ الا اللہ نا، اس میں اعظم اے دے اندر علماء نے کیا الف لام میم اللہ لا الہ الا ہو، جدو دعا کرو اینا لفظانو وچ ضرور شامل کرو، چونکہ اینو اس میں اعظم آکھیا گیا، تے جدوں اسم اعظم نال دعا کرو گے اللہ اپنی رحمت نال قبول فرما لیں گے، کیونکہ اس واسطے کہ اللہ ذوالجلال والاکرام نو او دے پیاریاں نے نبیاں نے بھی جدوں پکاریا لفظ رب نال پکاریا، جناب آدم علیہ السلام نے اپنے مالک دے خالق نو کہہ رہے نے رب
ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جناب آدم نے انہا لفظانا رب نو پکاریا، اللہ نے جناب آدم علیہ السلام نو او جڑا چھنیا ہویا جنت سی اللہ نے دوبارہ عطا فرما دیتا ہے۔ ایک بدوی نا پینڈو بندہ دوروں کسے پینڈ چو آیا، نبی علیہ السلام نو آ کے کہنے لگا حضرت منو کوئی وظیفہ ہی دسو، خیر والے کلمات دسو، میں وہ لفظ پڑھدا رواں کراں، ہمیشہ ہی کراں او دیتے۔ اور تو انہوں پتہ ہے نبی علیہ السلام نے فرمایا بے شک عمل تھوڑا کرو لیکن ہمیشہ کرو۔ اے نہیں بھی ایک رات ساری رات نفل پڑھ دیا گزار دیتی ہے اگو سارا سال سو کے گزار چھڑی، تھوڑا کر لو ہمیشگی والا کرو۔ نبی علیہ السلام دیکھو کہنے لگے حضرت مینوں کوئی خیر والے پلائی والے کلمے ارشاد فرماؤ۔ ہن ساڑی سوچ کی ہے سانو کسی حضرت صاحب نال مولانا صاحب شیخ صاحب نال ملاقات دا موقع مل جائے، کسی اللہ دے ولی نال ملاقات دا شرف مل جائے تے ساڈا سب تو پہلا انہیں ہے جی مولوی جی کوئی انج دا تویز کرو نال دے دی دکان دا تھڑا ہی کوئی نہ چڑھے جیڑا آئے میرے والا ہے۔ تے حضرت صاحب نے بھی چپ کر کے لکھ دیتا ہے، دا مطلب ہے بھی حضرت صاحب دے دم اندر اینی طاقت ہے بھی رب تے تینوں رزق نہیں دینا چاہتا تے مولوی صاحب نے تکے نال ادھروں گاہ کھچ کے تیری دکان چ پا دیتے نے۔ عقیدہ بنا لو۔ اور نبی علیہ السلام ہر نماز دے بعد اے وظیفہ پڑھیا کر دے، امت نو یاد کروان دے، اللہم لا مانع، عقیدہ بنا لو، اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا ولا ينفع ذا الجد منک الجد۔ نبی علیہ السلام فرمایا کر دے لا مانع، آج عقیدہ لا مانع، دعا کرو اللہ سانو بھی اے دیتے استقامت عطا فرما دے۔ لا مانع لما آتیتا، کوئی نہیں روک سکدا جنوں رب دین تے آ جائے۔ اے سوچ بنا لو، عقیدہ بنا لو۔ لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا، جے ادھروں ڈکا لگ گیا تے سارا جگ رل کے بھی دے سکدا۔ فلانے نے دکان بن چھڑی ہے، فلانے نے کاروبار بن چھڑے ہے، فلانے نے فیکٹری بن چھڑی ہے، فلانے نے رشتے تے اولاد بن چھڑی ہے، کوئی نہیں بن سکدا۔ یہ سارا اختیار نہ کسی حضرت صاحب، نہ کسی شیخ صاحب، نہ کسی مولانا صاحب، نہ کسی مفتی صاحب، کسی دا اختیار نہیں، اختیار ہے تے کلے کائنات دے رب دا اختیار۔ اور اونا لوگ ساڑی سوچ، ستی سوچ، مال آ جائے، دولت آ جائے، شہرت آ جائے، عہدہ آ جائے، اقتدار آ جائے، اور اونا دی سوچ سبحان اللہ۔ حضور کوئی کلمے ہی ایسے دسو جیڑے میں ہر ویلے پڑھدا رہواں، تو ہن سن لو۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے انج نا او دا ہاتھ نبی پاک نے اپنے مبارک ہاتھ وچ پھڑے ہے۔ ساڈا تے ہاتھ کسے بزرگ آدمی نال نیک اللہ والے نال لگ جائے ملنا بڑی سعادت ہے، تے اسی انہوں ہی سمال کے رکھنے ہیں جی فلانے حضرت صاحب دے ہاتھ نہ میرا ہاتھ لگا،
انہاں دی قسمت دے کیا کہنے جنہ دے ہاتھ مدینے والی سرکار دے ہتھاں وچ آ جو دا ہاتھ نبی پاک نے اپنے مبارک ہاتھ پھڑے ہے تے آپ فرماندے نے کل سبحان اللہ نکے نکے وظیفے نے یاد کرنے والے جی قل سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ پینڈو بندہ سی سادہ لوگ تے اینج نا اپنی انگلاں تے شمار کردہ پہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ سن کے یاد کر کے چلا گیا تھوڑی دیر بعد پھر واپس آیا حضور سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ یہ دا معنی ہے اللہ پاک ہے سبحان اللہ دا معنی ہے اللہ پاک ہے الحمدللہ دا معنی ہے ساریاں تعریفاں اللہ واسطے لا الہ الا اللہ دا معنی ہے اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں تے اللہ اکبر دا معنی ہے اللہ سب نالو وڈا حضور تے سارا کچھ اللہ واسطے ہو گیا تے منو وچوں کی لبا جائے آہا حضور منو وچوں کی لبا ہن گل اگلی بھی نوٹ کرنے والا ایتھے کسے نو رب 4 ٹکے دے دے تے منہ نہیں سیدھا کردا ماڑا بندہ غریب آدمی سلام لیندا ہاتھ ادھر ہے تے منہ ادھر ہے تے جیڑا چاجنا تیرے نال سلام نہیں لیندا تیری گل سنے گا او بادشاہاں دا بادشاہ ہے او امیراں دی بھی سندا ہے تے فقیراں دی بھی سندا ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے گل سن لے تو جدوں آکھیں گا سبحان اللہ اللہ فرمان گے سچ آکھے آئی میں واقعی پاک تو آکھیں گا الحمدللہ اللہ تینوں جواب دیں گے سچ آکھے سچ آکھے ساریاں تعریفاں میرے واسطے نے تو آکھیں گا لا الہ الا اللہ اللہ فرمان گے صحیح کہن دیا میرے علاوہ عبادت دے لائق کوئی نہیں تو آکھیں گا اللہ اکبر اللہ تینوں جواب دیں گے صحیح کہہ رہے ہیں واقعی میں سب نالوں وڈا ہاں تے ہن لگ دے ہتھی نا اگوں اے کہہ کی اللہم اغفر لی یا اللہ میں نو بخش دے تے او جڑی پچھلی چین چل دی آ رہی ہے نا میں ہی پاک ہاں میری عبادت ہے میں ہی مشکل کشا ہاں میں ہی وڈا ہاں ایک ایک گل دا جواب دے رہے نے تے ہن جدوں اللہم اغفر لی اللہ منو بخش دے تے اللہ فرمان گے جا میں تینوں بخش دیتا ہے تو آکھیں گا اللہم ارحمنی اللہ میرے تے رحم فرما دے اللہ فرمان گے جا میں تیرے تے رحم کر دیتا تو آکھیں گا اللہم ارزقنی اللہ مینوں رزق عطا فرما دے اللہ فرمان گے جا میں تینوں رزق عطا فرمایا ہن اندازہ کرو ہاں بخشش بھی لب گئی رحمت بھی لب گئی رزق بھی لب گیا جے ایمان پکا ہویا تے انشاءاللہ کل رب دا جنت بھی لب جائے گا